اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ مولانا نے مروان شیخ عمری شاہ تشریف لے آئے، میرا دل کیتا ہے اگلے دن ایک بندے نے کلام لکھ کے بھیجا، کہنا مولوی صاحب انہوں پڑھو۔ میں کہا کیوں نہیں پڑھنا، پڑھاں گا۔ میں تے کریا نگر نگر شہر گاؤں دے اندر پنڈاں دے اندر شہراں دے اندر ایک کلام پڑھ رہا ہوں۔ کس واسطے پڑھ رہا ہوں؟ یہ میرے مالک دی شان ہے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا زمیں آسماناں دا، کون کرے انکار۔ جیڑے مولوی فساد پہ پاندے نے، جیڑے مولوی فساد پہ پاندے نے، بھائیاں نو بھائیاں دے نال لڑاندے نے، وچ محشر دے پتہ لگ جانا، حوض کوثر تے پتہ لگ جانا، انہاں شیطاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا۔ تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا زمیں آسماناں دا، کون کرے انکار۔ ایک جملہ تواڈی نظر، جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے، جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے، جھولیاں بار بار گھراں نوں ہو جاندے نے، تو تے رکھ دے آپ خیال، تو تے رکھ دے آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا زمیں آسماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا زمیں آسماناں دا، کون کرے انکار۔ ربا توے مخلوق وکھری بنائیے، ربا توے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائیے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ تو مالک اللہ کلا زمیں آسماناں دا، کون کرے انکار۔ اللہ تیریاں تے رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں۔ کہہ دیو، کہہ دیو، سو گئے ہو، اچھی بولو۔ اللہ تیریاں تے رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، تے فرق ایماناں دا، کون کرے انکار۔ مالک جو دنیا دا تے کائنات تیری محتاجے، تیرے حکم تھی سورج چڑھدا اے، تیرے حکم تھی ہوندی رات، تے تیری حمد و ثنا بیان کرے منظور دکی اوقات وحدہ لا شریک مولا، ایک واحد تیری ذات۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کس کل کائنات
بنائی تے مینوں دس کھا چنا کون خلقت نو کھاون پیون لئی دیوے ون سونا کون تے دکھیاں نو منظور سکھائیں اندر پر کردہ چنا کون جنوں ذات خدا دی دس دی نہیں وڈائیوس تو انا کون اللہ کون کرے انکار تیری آشانہ دا تو مالک اللہ کلہ تو مالک اللہ کلہ ذمِ اسمانہ دا کون کرے انکار